عالم بن جائے مفتی بن جائے اے ماں واسطے تے بچہ ہی ہوندا جائے اے ماں واسطے جج نہیں ہوندا اے ماں واسطے وکیل نہیں ہوندا اے ماں واسطے پتر ہی ہوندا جائے حضور رو کے آندے نے میری اماں دیاں یاداں آئیاں اج مینوں حضور فرماندے نے اماں دی گود یاد آئی ہے اج اماں آمینہ دا ویڑا یاد آیا ہے اج اماں آمینہ دا پیار کرن یاد آیا ہے اج اماں آمینہ دا سینے لانا یاد آیا ہے تے میاں صاحب فرماندے نے ماں مرے تے ماں پہ مک دے لوگوں توجہ کری آج اندرو سنیو جنہ دی ماں سامنے قبرستان اندر لیٹی ہے وہ بھی اماں نو یاد کری کے روئے تے جنہ دیاں زندہ نے حیاتیاں دیاں دعاواں کر کے سنی میاں صاحبہ نے ماں مرے تے ماں پہ مک دے آتا ویر مرن ویڑا ویلا محمد بخشا باپ مرتے جی جی بڑی مہربانی اللہ تیری اتھرو سلام رکھے اوے روندا ہوے جدے دل وچ ماں وسدی ہوے اوے اتھرو یودے ہوندے نے جدے دل وچ باپ دا پیار ہوے میاں صاحب نے باپ مرتے اوے باپ مرتے